بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اچھا، بالآخر جیہڑا اوہ فیصلہ جیہدا انتظار سی، اوہ آ گیا۔ مالاکنڈ ڈویژن دے وچ امن و امان دی جیہڑی ذمہ داریاں نیں، اوہ صوبائی پولیس، سی ٹی ڈی اور دیگر قانون نافذ کرن والے جیہڑے ادارے نیں، اوہناں دے حوالے کرن دا جیہڑا اصولی فیصلہ ہے، اوہ کر لیا۔ گزشتہ دن دے وچ کور کمانڈر ہیڈکوارٹر پشاور اعلیٰ سطح دا اجلاس ہویا، جیہدے وچ اک پیغام بڑا واضح دتا گیا۔ خیبر پختونخوا اور وفاق ہن اک ہی پیج دے اتے نیں اور دہشت گردی دے خلاف جنگ دے وچ ہن کوئی وی ابہام نہیں رہے گا۔ ریاست نے ایہہ گل طے کر لئی ہے کہ سیکیورٹی، گورننس، معاشی بحالی اور سماجی استحکام نوں اک ہی قومی فریم ورک دے تحت اگے ودھایا جائے گا، تاکہ کسے وی قسم دا کوئی کسے وی سطح دے اتے جیہڑا خلا ہے، اوہ پیدا نہ ہووے۔ ایہہ اجلاس محض رسمی کارروائی نہیں سی، بلکہ اک اسٹریٹجک ری الائنمنٹ سی۔ ایہدے وچ وفاقی وزیر داخلہ محسن نقوی، وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی، کور کمانڈر پشاور، قومی سلامتی دے مشیر، وزیر قانون، مشیر اطلاعات، مشیر خزانہ اور اعلیٰ سول اور عسکری حکام وی شامل ہوئے نیں۔ 3 گھنٹے تک جیہڑا نا، اس توں وی بلکہ زیادہ ایہہ اجلاس جیہڑا اوہ جاری رہیا۔ اس اجلاس دے وچ نہ صرف موجودہ سیکیورٹی صورتحال دا جائزہ لیا، بلکہ آن والے جیہڑے 6 توں 12 مہینے نیں، اوہدے بارے چ وی اک واضح روڈ میپ وی ترتیب دتا گیا۔ اجلاس دے وچ اس گل تے وی اتفاق ہویا کہ دہشت گردی دے خلاف جنگ نوں وقتی ردعمل دی بجائے مستقل پالیسی دے طور تے دیکھیا جائے گا۔ سب توں اہم فیصلہ جیہڑا نا اوہ ایہہ ہے، جیہڑا فیصلہ اہم ہویا اوہ ایہہ کہ مالاکنڈ ڈویژن دے وچ، جیہڑا مالاکنڈ ڈویژن ہے، اوہدے وچ فوج نوں دتیاں گئیاں جیہڑیاں ذمہ داریاں نیں، اوہ مرحلہ وار صوبائی حکومت دے ماتحت اداریاں نوں منتقل کیتیاں جان گیاں۔ اس فیصلے نوں نارملائزیشن فیز دا آغاز قرار دتا جا رہیا ہے۔ ایہدا مطلب ایہہ نہیں ہے کہ فوج مکمل طور تے پچھے ہی ہٹ گئی ہے، بلکہ فوج اسٹریٹجک سپورٹ اور بیک اپ کردار وچ رہے گی، جدکہ روزمرہ دیاں ذمہ داریاں پولیس، سی ٹی ڈی اور ضلعی انتظامیہ اوہ سنبھالن گے۔ ایہدے وچ نہ صرف مقامی اداریاں دی جیہڑی طاقت ہے اوہ اور استعداد ودھے گی، بلکہ عوامی اعتماد دے وچ وی اضافہ نظر آئے گا۔ منتقلی دے عمل واسطے تن سطحی حکمت عملی تیار کیتی گئی ہے۔ پہلے مرحلے وچ مشترکہ کور کمانڈ سسٹم دے تحت حساس علاقیاں دی نگرانی جاری رہے گی۔ دوجے مرحلے دے وچ پولیس نوں مکمل طور تے آپریشنل کنٹرول دتا جائے گا، جدکہ فوج انٹیلیجنس اور فوری ریسپانس دے وچ معاونت وی فراہم کرے گی۔ تیسرے مرحلے دے وچ فوج دی موجودگی محدود ہو کے ایہہ اسٹریٹجک ریزرو تک رہ جائے گی۔ اچھا، اس پورے عمل دی نگرانی اک مشترکہ کوآرڈینیشن سیل کرے گا، تاکہ کسے وی مرحلے دے وچ سیکیورٹی خلا پیدا نہ ہووے۔ اجلاس دے وچ ایہہ چیز وی واضح کیتی گئی ہے کہ دہشت گردی دے خلاف کامیابی صرف اور صرف عسکری کارروائی نال ممکن نہیں۔ کمیونٹی انگیجمنٹ اور سماجی بحالی اس عمل دا بہت ہی لازمی حصہ ہے۔ قبائلی مشران اور مقامی نمائندے، علماء کرام اور سول سوسائٹی اور نوجوان وی جیہڑے نیں، اوہناں نوں شامل کیتے بغیر جیہڑا اک مستقل امن ہے، اوہ ممکن نہیں ہو سکدا۔ اس مقصد واسطے اک جامع کمیونٹی اسٹیبلائزیشن پروگرام جیہڑا نا اوہ بنایا گیا، مرتب کیتا گیا، جیہدے وچ تعلیمی اداریاں دی بحالی، ٹیکنیکل ٹریننگ سینٹرز دا قیام، خواتین واسطے روزگار اسکیماں اور نوجواناں واسطے اسپورٹس کمپلیکس شامل نیں۔ اگے چلدے ہوئے دسیے کہ جی وزیر قانون آفتاب عالم نے آکھیا ہے کہ صوبائی ایپکس کمیٹی دے فیصلیاں نیشنل ایپکس کمیٹی وچ جیہڑا نا اوہ لے کے جایا جائے گا، تاکہ قومی سطح دے اتے مکمل ہم آہنگی یقینی بنائی جا سکے۔ اوہناں دا ایہہ وی کہنا ہے کہ دہشت گردی دے خلاف جنگ دے وچ سیاسی تقسیم دی کسے وی قسم دی کوئی وی گنجائش نہیں ہیگی۔ اختلافات ہوندے نیں، اوہ آپدی جگہ، لیکن قومی سلامتی دے اتے ساریاں نوں اک ہی صف دے وچ آنا پئے گا اور کھڑونا پئے گا۔ اوہناں نے اس گل دے اتے واضح زور دتا کہ پارلیمنٹ نوں وی جیہڑا نا اوہ اعتماد دے وچ لیا جائے گا، تاکہ فیصلیاں نوں جیہڑی ہیگی ہے نا اوہ سیاسی پشت پناہ وی اوہ حاصل ہووے۔ مشیر اطلاعات شفیع جان نے اعلان کیتا ہے کہ غیر قانونی سرگرمیاں دے خلاف زیرو ٹالرنس پالیسی اوہ اپنائی جائے گی۔ غیر قانونی سم کارڈز، اسلحہ اور دھماکہ خیز مواد، بھتہ خوری، منشیات اور منی لانڈرنگ دے خلاف مربوط قسم دا اک آپریشن جیہڑا نا اوہ کراں گے۔ سوشل میڈیا دے اتے شدت پسندی جیہڑی ہیگی ہے یا شدت پسند مواد ہے، اوہدی نگرانی واسطے خصوصی سائبر یونٹس قائم کیتے جان گے، تاکہ نوجواناں نوں انتہا پسند بیانیے توں بچایا جا سکے۔ مشیر خزانہ مزمل اسلم نے وی واضح کیتا ہے کہ دہشت گردی دے اثرات صرف اور صرف سیکیورٹی تک محدود نہیں ہیگے، بلکہ معیشت دے اتے وی ایہدے گہرے اثرات نیں۔ ضم اضلاع دے وچ انفراسٹرکچر دی بحالی، سڑکاں دی تعمیر اور سکولاں دی اور ہسپتالاں دی مرمت اور نال نال چھوٹے کاروبار دی بحالی واسطے وی فوری طور تے فنڈنگ درکار ہیگی اے۔ اگر صوبے نوں NFC دا مکمل حصہ مل جاوے تاں مالی دباؤ کافی حد تک گھٹ ہو سکدا اے۔ اک خصوصی اکنامک ریوائیول پلان جیہڑا نا اوہدے اتے وی غور کیتا جا رہیا اے، لیکن داخلی اقدامات دے باوجود جیہڑا اصل چیلنج اے، اوہ ہیگا اے سرحد پار۔ اقوام متحدہ دی نگرانی دی جیہڑی ٹیم اے، اوہدی رپورٹ نے پاکستان دے موقف دی کافی حد تک تائید کیتی اے کہ افغانستان دی سرزمین کالعدم TTP سمیت دیگر دہشت گرد گروہاں دے استعمال وچ آندی پئی اے۔ رپورٹ دے وچ سرحدی علاقیاں دے وچ دہشت گرد نیٹ ورکس دی منظم سرگرمیاں، انہاں دا وی ذکر کیتا گیا۔ پاکستان دے وچ حالیہ حملیاں دے وچ اضافہ ایسے تناظر دے وچ ہی دیکھیا جا رہیا۔ افغان طالبان حکومت بارہا دفعہ ایہہ کہہ چکی اے کہ جی، ساڈی سرزمین جیہڑی نا اوہ کسے دے خلاف استعمال نہیں ہوندی اور نہ اسی ہون دیواں گے۔ مگر زمینی حقائق جیہڑے نیں اوہ بالکل مختلف نیں۔ اگر کابل انہاں ساریاں عناصر دے اتے قابو نہ پا سکیا تاں فیر عالمی برادری دے نال مل کے ٹھوس اقدامات وی کرنے پین گے۔ پاکستان دا موقف بڑا واضح اے۔ پاکستان نے کئی واری ہر ایہہ گل کیتی اے کہ اسی امن چاہندے، مگر ساڈی خودمختاری دے اتے سمجھوتہ جیہڑا ہیگا، اوہ کوئی سمجھے کہ جی اسی کر لواں گے، اوہ نہیں اسی کر سکدے۔ وزیر دفاع خواجہ آصف نے آکھیا کہ اگر دہشت گردی دا سلسلہ جاری رہیا تے پاکستان آپدے دفاع دا حق استعمال کرے گا۔ اور ایہہ بیان محض سیاسی بیان نہیں اے، بلکہ اک سٹریٹجک پیغام اے۔ بین الاقوامی قانون دے تحت ہر ریاست نوں آپدی سلامتی واسطے اک تحفظ اے، اوہدا حق حاصل ہوندا اے۔ پاکستان نے ماضی دے وچ وی واضح کیتا کہ اوہ آپدی سرزمین دے اتے حملے برداشت نہیں کرے گا۔ سرحدی مینجمنٹ اس حکمت عملی دا بڑا اک اہم پلر اے، اک ستون اے، اور باڑ دی تکمیل، جدید نگرانی نظام، بائیومیٹرک کنٹرول اور غیر قانونی کراسنگ دی جیہڑی روک تھام اے، اوہدے بارے چ مزید سرمایہ کاری کیتی جا رہی اے۔ سرحدی بندش دے فیصلے نوں کئی عالمی تجزیہ کاراں نے سیکیورٹی دے نقطہ نظر نال جیہڑا نا اوہ جائز قرار دتا اے۔ پاکستان واسطے سرحدی کنٹرول بقا دا جیہڑا مسئلہ اے۔ علاقائی سطح دے اتے صورتحال کافی حساس اے۔ چین نوں سی پیک دی سیکیورٹی دی فکر اے، ایران نوں سرحدی استحکام دی، جدکہ وسطی ایشیائی ریاستاں دہشت گردی دے پھیلاؤ توں جیہڑا نا اوہ بچاؤ چاہندیاں نیں۔ اس واسطے علاقائی تعاون ناگزیر اے۔ شنگھائی تعاون تنظیم ورگے فورمز نوں بحال کرنا جیہڑا نا اگر انہاں نوں چاہیدا اے کہ اوہدے وچ اہم کردار ادا کرن۔ داخلی سطح دے اتے نیشنل ایکشن پلان نوں دوبارہ جیہڑا فعال اے، اوہنوں بنان دے اتے اتفاق کیتا گیا۔ کالعدم تنظیماں دے خلاف بلا امتیاز جیہڑی کارروائی اے، مدارس دی اصلاحات اور فنڈنگ دی نگرانی اور نفرت انگیز تقاریر دے خلاف قانون دا سخت اطلاق، اوہ وی بہت زیادہ ضروری اے۔ ریاستی بیانیے نوں واضح اور مضبوط بنانا پئے گا۔ پشاور دے وچ PSL matches دا انعقاد ایسے اعتماد دی اک علامت وی اے۔ ایہہ اعلان اے کہ خیبر پختونخوا دی زندگی اک واری فیر واپس آندی پئی اے۔ کھیل، ثقافت اور تعلیم نوں مزید ودھایا جا رہیا اے۔ شدت پسندی دے خلاف نرم طاقت دا استعمال، لیکن ترقی اور کھیڈ اسی وقت جیہڑا نا مضبوط ہوندے آ جدوں سیکیورٹی مستحکم اور مضبوط ہووے۔ جد کہ سرحد پار توں دہشت گرداں دا سلسلہ مکمل طور تے بند نہیں ہوئے گا، خطرہ اودوں تک باقی ہی رہے گا۔ پاکستان نے واضح کر دتا اے کہ مذاکرات صرف اور صرف اسی اودوں ہی کر سکدے آں یا اسی صورت چ ممکن اے جدوں ایہہ حملے گھٹ ہو جان یا رک جان۔ عالمی برادری نوں وی ذمہ داری دا مظاہرہ کرنا پئے گا۔ اقوام متحدہ دی رپورٹس نوں عملی اقدامات دے وچ بدلنا پئے گا۔ افغانستان دے وچ انسداد دہشت گردی دے مؤثر نظام دے بغیر خطے دے وچ امن سوچو وی نہ۔ ایہہ جنگ صرف بندوق دی نہیں اے، بلکہ بیانیے دی ہیگی اے۔ نوجواناں نوں شدت پسندی توں دور رکھن واسطے تعلیمی اصلاحات، روزگار دے مواقع اور مثبت جیہڑیاں سرگرمیاں نیں، اوہ بڑیاں ضروری نیں۔ ریاستی بیانیہ واضح اے، امن، استحکام اور ترقی۔ مالاکنڈ ماڈل اک آغاز اے، اگر ایہہ کامیاب ہوندا اے تاں فیر دیگر اضلاع وی جیہڑے ہیگے نیں، اوتھے وی ایہناں نوں نافذ کیتا جا سکدا اے۔ اس ماڈل the جیہڑا مقصد اے، اوہ عسکری موجودگی نوں گھٹ کردے ہوئے سول اداریاں نوں مضبوط بنانا اے، تاکہ لمبے عرصے تک جیہڑا استحکام اے، اوہ حاصل ہو سکے۔ اور پاکستان نے بتھیریاں قربانیاں دتیاں، ہزاراں شہری، سیکیورٹی اہلکار شہید ہوئے اے، معیشت نوں ارباں روپیہ دا نقصان پہنچیا اے، سرمایہ کاری بہت متاثر ہوئی اے۔ ہن مزید جیہڑا ہیگا نا، ایہہ ڈانواں ڈول ہوندا سسٹم برداشت نہیں کیتا جا سکدا۔ پیغام بڑا واضح اے، پاکستان امن چاہندا اے، لیکن ایہہ امن جیہڑا اے نا، ایہنوں ساڈی کمزوری نہ سمجھیا جاوے اور نہ ہی ساڈی ایہہ کمزوری دکھائے گا۔ ریاستی ادارے بڑے ہم آہنگ نیں، وفاق اور صوبہ اک پیج دے اتے اے۔ سیکیورٹی، معیشت اور گورننس نوں اک نال لے کے چلن دا فیصلہ ہو چکیا اے۔ ہن جیہڑی گیند اے نا، جیہڑی ایہہ بال اے، اوہ ہیگی اے کابل دے کورٹ دے وچ۔ اگر افغانستان آپدی سرزمین دے وچ دہشت گرد سرگرمیاں نہیں روکدا، تاں فیر تاں نتیجے بھگتنے پین گے۔ پاکستان صرف بیانات دے اتے نہیں بلکہ عملی اقدامات دے اتے یقین رکھدا ہے۔ ایہہ جنگ سرحداں دی نہیں بلکہ مستقبل دی جنگ ہے۔ نوجوان نسل، معیشت، علاقائی روابط اور بین الاقوامی ساکھ سارے مل کے ایہدے نال ہی جڑے نیں۔ مالاکنڈ دے وچ اختیار دی منتقلی اس عزم دا اظہار ہے کہ پاکستان دہشت گردی دے اندھیرے چوں نکل کے اک استحکام اور ترقی دی راہ تے جیہڑا نا اوہ جانا چاہندا ہے۔ ریاست نے واضح کر دتا ہے کہ دہشت گردی برداشت نہیں کیتی جائے گی، چاہے اوہ کتے وی ہووے۔ اور امن دی خواہش کمزوری نہیں بلکہ طاقت دی علامت ہے۔ اور اگر امن دی راہ دے وچ کوئی وی رکاوٹ پائی گئی تاں جواب فیر بڑا ڈاڈھا ہوئے گا۔ کور کمانڈر کوارٹر پشاور توں اٹھن والا ایہہ جیہڑا پیغام ہے، اوہ صرف مالاکنڈ تک محدود نہیں ہے بلکہ پورے خطے واسطے۔ پاکستان اک ذمہ دار ریاست ہے، مگر آپدی سلامتی دے اتے کوئی وی سمجھوتہ نہیں کرے گا۔ آؤن والے دناں دے وچ صورتحال مزید واضح ہو جائے گی کہ کابل عملی اقدامات کردا ہے یا نہیں کردا۔ مالاکنڈ the model آغاز ہے، ایہہ انجام نہیں ہے۔ اصل امتحان خطے دے امن دا ہے اور اس امتحان دے وچ پاکستان نے آپدا موقف واضح کر دتا ہے۔ دہشت گردی دے خلاف جنگ جاری رہے گی جدوں تک مکمل طور تے امن قائم نہیں ہوندا۔ بہرحال، اس ساری صورتحال دے اتے مزید آپاں گل بات کراں گے، لیکن اک چھوٹی جیہی بریک توں بعد۔ Welcome back ناظرین، اور پروگرام دے وچ جیہڑا نا اوہ گل بات اسی حوالے نال جاری ہے کہ جو کہ مالاکنڈ ڈویژن دے وچ جیہڑی بہتری آئی ہے اوہدے بارے چ اور ساری صورتحال دے اتے گل بات کراں گے۔ پشاور توں ساڈے نال موجود نیں سینئر تجزیہ کار شاہد حمید صاحب۔ شاہد صاحب، ویلکم کرنے اپنے پروگرام دے وچ اور سوال پٹ کرنا چاہواں گی کہ اطلاعات ایہہ وی آندی پئی ہے کہ وزیر اعلیٰ خیبر پختونخوا نے جیہڑا نا اوہ دہشت گردی دے خلاف مکمل تعاون دی جیہڑی یقین دہانی اوہ کرا دتی ہے۔ کہ ہن ایہہ سمجھیا جاوے کہ وفاق دہشت گردی دے خاتمے واسطے ہن کوئی فیصلہ کرے گا؟ جی، بہت شکریہ۔ یقیناً تہانوں بالکل صحیح گل کیتی ہے۔ کل جیہڑی ایپکس کمیٹی دا اجلاس ایتھے پشاور چ ہویا، جس دے وچ وفاقی وزیر داخلہ محسن نقوی اور وزیر اعلیٰ، کور کمانڈر اور قومی سلامتی دے مشیر سمیت دیگر صوبائی وزراء اور اہم عہدیدار موجود ہے۔ اس دے وچ دونوں جانب سی، مرکز اور صوبے دونوں دی جانب سی یقین دہانی کرائی گئی کہ اسی مل کے دہشت گردی دے خاتمے تے کم کرسیاں، کوششاں کرسیاں اور جیہڑے وی اقدامات ہوسن، اوہ اک مشترکہ طور تے کیتے جاسن۔ فیر ایہدے وچ اہم گل ایہہ ہے کہ وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی دی سربراہی وچ ہی اک ذیلی کمیٹی بنائی گئی ہے، جیہڑے جتنے وی اقدامات ہوسن مختلف اضلاع دے وچ، اوہ سارے نوں کوآرڈینیٹ کرسی، نگرانی کرسی اور مرکز دے نال وی کوآرڈینیٹ کر کے انہاں نوں وی سپورٹ دیسی۔ تے میرا خیال ایہہ وے کہ اس اہم میٹنگ دے بعد، اس اہم اجلاس دے بعد اور اس فورم تے یقین دہانی دے بعد امید ہے کہ کافی بہتری آسی اور پروونشل گورنمنٹ تے فیڈرل گورنمنٹ سانوں سیم پیج تے دکھائی دے۔ فیر دوسری گل ایہہ، کل جیہڑے فیصلے کیتے گئے، ایہہ وفاقی جیہڑی ایپکس کمیٹی ہے، ایہہ فیصلے اس کمیٹی دی سطح تے پیش کیتے جاسن اور اس کمیٹی دے وچ انہاں فیصلیاں نوں انڈورس کیتا جاسی، انہاں تے مزید مشاورت کیتی جاسی اور مزید فیصلہ سازی کیتی جاسی۔ تو یقیناً اس دے نال اک ایسی شیپ سامنے آسی کہ جس دی وجہ تے معاملات بہتر سی بہتر طرف جاسن اور خیبر پختونخوا دے وچ جیہڑی سانوں اس وقت بدامنی دکھائی دیندی ہے یا جیہڑی مشکلات دکھائی دیندیاں، فیڈرل گورنمنٹ دے تعاون دے نال، انہاں دی سپورٹ دے نال، اداریاں دی سپورٹ دے نال ایہہ جیہڑے معاملات ہن، ایہہ بہتر ہو جاسن۔ اچھا، ایہہ جیہڑا راولپنڈی دے وچ جیہڑا خودکش حملہ ہویا ہے، اوہدی وجہ توں کر کے جیہڑی ایہہ برف ہے، جیہڑی کے پی کے گورنمنٹ دے درمیان اور وفاق دے درمیان جیہڑی نا بڑا اک تناؤ دا شکار سی، تاں کر کے تاں نہیں پگھلی ہیگی کہ دہشت گردی دے خلاف منظم ہونا چاہیدا ہے؟ جی، یقیناً دیکھو، ایہہ سوچ مرکز وچ وی موجود ہے اور صوبے دے وچ وی موجود ہے، لیکن ظاہر ہے کہ صوبے دے وچ جیہڑی سیاسی پارٹی برسر اقتدار ہے، انہاں دے آپس وچ چونکہ پولیٹیکل ایشوز we ہن، جس دی وجہ سے مرکز اور صوبے دے درمیان سانوں دوریاں دیکھنے نوں ملدیاں۔ اور فیڈرل گورنمنٹ شروع سی انہاں نوں ایہہ گل کہندی آئی ہے کہ تسی ساڈے نال سیم پیج تے آؤ تاکہ اسی دہشت گردی دے جیہڑے معاملات ہن اوہ کنٹرول کریے۔ ظاہر ہے سیاست ہر اک پارٹی دی اپنی، اوہ جاری رہسی۔ اور ہن جیہڑا ایہہ چیز انڈرسٹینڈ کیتی ہے وزیر اعلیٰ نے وی تے انہاں دی ٹیم نے وی کہ اگر سانے صوبے دے وچ وی حالات بہتر کرنے، سانے ملک دے وچ وی حالات بہتر کرنے تے سانے مل کے کم کرنا ہے۔ اور کیونکہ ایہہ مرکز یا صوبے دا مسئلہ نہیں، ایہہ ساڈے سب دا مسئلہ ہے، پورے ملک دا مسئلہ ہے اور پوری قوم دا مسئلہ ہے کہ اگر مل کے کم کیتا جاسی، حالات وچ بہتری آسی، تو اس دا فائدہ یقیناً سب لیسن۔ تے تسی دیکھو کہ اسلام آباد وچ جیہڑی دہشت گردی ہوئی، جیہڑا سوسائیڈ اٹیک ہویا، اس دے جیہڑے ڈانڈے اوہ آ کے ایتھے پشاور تے نوشہرہ دے وچ ملے، ایتھے اسی لوکاں دی گرفتاریاں کیتے گئے، تو اوہ ساری چیزاں ایہہ دکھائی دیندے نیں کہ ایہہ پورا اک جیہڑا دہشت گرداں دا جیہڑا اک نیٹ ورک اے، جیہڑا اک نیکسس اے، جیہڑا افغانستان سے آپریٹ کیتا جاندا اے، اوہ انہاں سے مرکز تے صوبہ اک ہی برابر اے۔ اوہ سب نوں مسائل دا شکار پئے کردے نیں، سب تے مشکلات پئے پیدا کردے نیں اور انہاں مشکلات دا مقابلہ وی اسی صورت وچ ممکن اے کہ مرکز اور صوبہ سیم پیج تے ہووے اور مل کے کم کرن تے تاں ہی معاملات جیہڑے نیں بہتری دی طرف جا سکدے نیں۔ بالکل صحیح۔ اچھا، ایہہ وفاق اور کے پی کے حکومت دے درمیان جیہڑا ایہہ تعاون اے، ایہہ کنا کو دیرپا ہو سکدا اے یا ایہہ تعاون جیہڑا ایہدا کی فیصلہ یا نتیجہ جیہڑا نا اوہ نکل پائے گا تہاڈے نزدیک؟ دیکھو، میں سمجھنا کہ اگر صوبائی حکومت جیہڑی اے، جیہڑی انہاں دی پارٹی اے، جس پارٹی دے اوہ نمائندگی پئے کردے نیں، اگر اس پارٹی دی پالیسی نوں الگ رکھن، سیاست سی، جیہڑے دہشت گردی دے معاملات، جیہڑی لا اینڈ آرڈر سچویشن اے، اسی الگ رکھن تے ایہہ معاملہ بڑا پائیدار ہو سکدا اے، کیونکہ اوہ تیاریاں پئے کردے نیں دوبارہ کوئی لڑائی دیاں۔ کرن، بے شک کرن، پارٹی دا اپنے معاملات ہون، لیکن گورنمنٹ نوں جیہڑے اپنے معاملات کلیئر رکھنے چاہیدے نیں۔ وزیر اعلیٰ صاحب کیونکہ پورے صوبے دی نمائندگی پئے کردے نیں اور پورے صوبے دی گل پئے کردے نیں اور انہاں نوں چاہیدا اے کہ اوہ اپنے صوبے نوں دیکھن، صوبے دے جیہڑے حالات ہن انہاں نوں دیکھن، جیہڑے لا اینڈ آرڈر سچویشن ہن انہاں نوں دیکھن اور مرکز دے نال اپنے معاملات نوں بہتر کرن۔ اور میں ایہہ سمجھنا کہ جدوں فیڈرل ایپکس کمیٹی دا اجلاس ہوسی، ظاہر اے کہ اوہ وزیر اعظم صاحب اس نوں چیئر کردے نیں، اس دے وچ سی ڈی ایس صاحب وی ہوسن، جیہڑے دیگر وفاقی وزراء ہن اوہ وی ہوسن اور وزیر اعلیٰ صاحب وی شریک ہوسن۔ تاں ایہہ اک ایسا فورم اے کہ جس وچ جتھے مرکزی سطح تے پالیسیاں بنائی جاندیاں نیں اور وزیر اعلیٰ دی اس دے وچ شرکت بہت ضروری اے، کیونکہ اگر اوہ شرکت نہیں کردے، اگر اوہ آپ نوں دور رکھدے نیں تے اس دوری دا انہاں نوں کوئی نقصان ہووے یا نہ ہووے، ساڈے صوبے نوں، خیبر پختونخوا نوں نقصان اے، اتھے دے لوکاں نوں نقصان اے۔ اور اگر اتھے دے لوکاں نوں نقصان ہوسی تے ظاہر اے کہ الٹیمیٹلی ایہہ نقصان صوبے نوں اے، ملک نوں اے اور پوری قوم نوں نقصان ہوسی۔ لہٰذا انہاں نوں اس گل نوں سوچنا چاہیدا اے کہ اوہ چونکہ پورے صوبے دے نمائندے ہن، لہٰذا اوہ صوبے دی گل کرن، بجائے اس دے کہ اک پارٹی دے ترجمان بن جاون یا اک پارٹی دی پالیسی نوں فالو کرن۔ بالکل صحیح۔ اچھا، مالاکنڈ ڈویژن دے وچ جیہڑی اک امن و امان جیہڑی ذمہ داریاں نیں، انہاں دے وچ جیہڑا نا اوہ صوبائی جیہڑی پولیس اے اور سی ٹی ڈی اے اور ہور وی قانون نافذ کرن والے جیہڑے ادارے اے، انہاں دے حوالے کرن دا وی فیصلہ کیتا اے۔ اس دی وجہ بیسک کی اے؟ دیکھو، ایہہ بیسیکلی اس دی وجہ ایہہ اے کہ اک نارمیلٹی دی طرف معاملات نوں لے جانے دی کوشش کیتی جاندی اے، کیونکہ ایہہ کوئی حل نہیں گا کہ سیکیورٹی فورسز جیہڑے یا جیہڑے وفاقی ادارے، اوہ ساری عمر کسی ضلع دے وچ یا کسی ڈویژن دے وچ بیٹھے رہن تے اوتھے معاملات نوں کنٹرول کرنے دی کوشش کرن۔ یقیناً پولیس، سی ٹی ڈی اور جیہڑے صوبائی ادارے نیں، اوہ مل کے معاملات نوں اگر کنٹرول کر سکن تاں اس دا فائدہ ایہہ ہوسی کہ جیہڑے صوبے دے معاملات ہن، اوہ صوبے دی گرپ دے وچ آئے ہوسن۔ ایہہ صرف مالاکنڈ ڈویژن تاں ہے ہی ہے، مالاکنڈ ڈویژن وی ہن کافی ایکسٹینڈ ہو گیا، کیونکہ چترال دو ضلعیاں چ تقسیم ہویا اے، سوات نوں دو ضلعیاں چ انہاں نے تقسیم کر دتا اے، اور دیر پہلے سی دو ضلعے، ہن بونیر اے، شانگلہ اے، سوات اے، سوات دو اضلاع ہو گئے۔ اک ہن بڑا وڈا ڈویژن بن گیا اور اک باجوڑ اے، اس سارے ڈویژن نوں جدوں کنٹرول کر سکن، بٹ اس دے نال نال خیبر، کرم اور اورکزئی جیہڑے نیں، اوتھے وی اسی طرح معاملات نوں سویلین جیہڑے ادارے نیں، جیہڑے صوبائی گورنمنٹ دے انڈر ادارے نیں، انہاں دے حوالے کیتا جائے تاکہ اوہ اپنے معاملات نوں اوتھے گرپ کرن، اپنے معاملات نوں اپنے کنٹرول وچ لیاون۔ اور اس دے سب توں وڈا فائدہ ایہہ ہوسی کہ اک جیہڑا سویلین سیٹ اپ اے، اوہ بہتر طریقے نال کم کر سکسی اور اوہ اگے ودھسی اور اک نارمل صورتحال سانوں دکھائی دیسی۔ کیونکہ اگر سویلین ادارے اپنی کیپیسٹی ڈیولپ نہیں کردے اور اتھے جیہڑے وفاقی ادارے، ریاستی ادارے، اگر اوہ اسی طرح رہن، سیکیورٹی ادارے، تاں اس دا مطلب اے کہ نارمیلٹی نہیں اے۔ نارمیلٹی لیانے سے ضروری اے کہ جیہڑے سویلین ادارے نیں، اوہ اپنے اندر کیپیسٹی پیدا کرن اور معاملات نوں اپنے کنٹرول وچ لیاون، تاں ہی حالات بہتری دی طرف جا سکدے۔ اچھا، ایہہ وی فیصلہ کیتا گیا اے کہ جی، مالاکنڈ ڈویژن اے، اوہدا ماڈل جیہڑے دوسرے صوبے نیں اور دیگر شہر نیں، صوبے دے جیہڑے ہور شہر نیں جیہڑے، انہاں دے وچ وی اسی ماڈل نوں نافذ کیتا جائے گا۔ اوہ شہر تسی دس سکدے او بھئی کیہڑا کیہڑا شہر ہیگا اے کے پی کے دا جتھے جیہڑا ایہہ والا ماڈل اے اوہ نافذ کیتا جا سکدا اے؟ جی، میں عرض کیتی اے، اورکزئی ضلع وے، ڈسٹرکٹ اورکزئی اے، ڈسٹرکٹ کرم اے، ڈسٹرکٹ خیبر اے، باجوڑ اے، ایہہ اوہ اضلاع ہن جیہڑے پہلے قبائلی علاقہ جات اے۔ چونکہ مالاکنڈ ڈویژن خود وی پارٹ آیا، صوبے دے زیر کنٹرول قبائلی علاقہ آیا، اور جیہڑے اضلاع جتھے بعد وچ نافذ کیتا جی سسٹم، اوہ پراپر قبائلی علاقہ جات اے، چاروں قبائلی ایجنسیاں یا باجوڑ، خیبر، اورکزئی اور کرم، ہن ایہہ ڈسٹرکٹ ہن بندوبستی اضلاع دے وچ شامل ہن۔ لہٰذا ایہہ پہلے ملاکنڈ ڈویژن چ ہوسی اور اس توں بعد بتدریج انہاں چاراں اضلاع دے وچ ایہہ سسٹم جیہڑا نافذ کیتا جاسی۔ تاں اک بہتری دی، کیونکہ ایہہ پورا اک ریجن ہے، کجھ جنوبی اضلاع ہن، کجھ سینٹرل ہے، خیبر سینٹرل وچ آندا ہے، کرم اور اورکزئی جنوبی اضلاع دے وچ آندا ہے اور باجوڑ جیہڑا ملاکنڈ ڈویژن دا حصہ ہے۔ تے ایہہ سارے ڈویژنز نوں بنیادی طور تے اک میسج ہے کہ جتھے جتھے وی مشکلات ہن، اوتھے معاملات نوں بہتری دی طرف اساں نے لے جانا ہے اور اوتھے سول ادارے جیہڑے ہن، انہاں نوں مضبوط کرنا ہے، پولیس نوں مضبوط کرنا ہے، سی ٹی ڈی نوں مضبوط کرنا ہے، تاکہ اوہ معاملات نوں اپنے کنٹرول وچ لیاون اور اک نارمل جیہڑی سچویشن ہے، اس دی طرف اوہ جا سکن۔ اچھا، وفاق اور جیہڑا کے پی کے دا جیہڑا ایہہ تعاون ہے، ایہہ جیہڑیاں کالعدم تنظیماں نیں، ٹی ٹی پی ہو گیا یا بی ایل اے ہو گئی، انہاں دے اتے جیہڑا ایہہ گٹھ جوڑ ہے کے پی کے دا اور وفاق دا جیہڑا گٹھ جوڑ بندا جا رہیا ہے، اک اتفاق ہو رہیا ہے اس چیز دے اتے، انہاں دے اتے ایہہ کنا اک نیگیٹو امپریشن پا سکدا ہے؟ جی دیکھو، یقیناً ایہہ انہاں تنظیماں سے اک میسج ہے، کیونکہ اوہ تنظیماں نیں جیہڑے رفت یا ایہہ جیہڑے اختلافات ہوندے نیں، اس دا فائدہ لینے دی کوشش کردے نیں۔ اور اک تاثر ہے کہ خیبر پختونخوا the government اور فیڈرل گورنمنٹ سیم پیج تے نہیں ہے، یا بی ایل اے تہاڈے ذکر کیتا ہے، بلوچستان دے حوالے نال ایشو۔ بٹ ایہہ وے کہ جو صوبائی حکومت اور مرکز دے درمیان اگر فاصلے بتدریج کم ہوسن اور وزیر اعظم صاحب، وزیر اعلیٰ صاحب بیٹھ کے اور ریاستی ادارے مل بیٹھ کے اک فیصلے کرسن، تو اوہ جیہڑی تنظیماں ہن، جیہڑی ٹیررسٹ تنظیماں ہن، انہاں تے اک باقاعدہ طور تے اک میسج ہے، فتنۃ الہندوستان اور فتنۃ الخوارج جیہڑی، انہاں تے اک میسج ہے کہ چونکہ فیڈرل گورنمنٹ اور وفاقی حکومت دا ایہہ بالکل واضح ہووے کہ اوہ مل کے حالات نوں بہتر کر سکن، مل کے دہشت گردی دا مقابلہ کر سکن۔ اچھا، اور جیہڑی ایہہ بار بار جیہڑی اپنی ایہہ گل کیتی جاندی ہے کہ جی افغانستان دی سرزمین جیہڑی ہے اوہ استعمال ہوندی ہے، اس تعاون دے نال افغانستان نوں جیہڑا نا اوہ جیہڑا میسج ہے اوہ کی جاندا ہے؟ جی بالکل کلیئر میسج جاسی افغانستان نوں، کیونکہ ٹی ٹی پی آپریٹ ہوندی ہے افغانستان سی اور افغانستان دی سرزمین استعمال ہوندی ہے۔ جیہڑا ریسنٹلی جیہڑا اسلام آباد دا سوسائیڈ اٹیک ہے، ایہہ وی جیہڑا سوسائیڈر ہے اوتھوں سی تربیت لے کے آیا۔ اس توں پہلے تہانوں یاد ہوسی 3-4 سال پہلے پشاور چ اک بلاسٹ ہویا، اسی طرح دا بلاسٹ، اوہ شخص وی جیہڑا ہے افغانستان سی تربیت لے کے آیا۔ اور جیہڑے واقعات ہن، جتنے وی واقعات ہن، اوہدے جتنے وی ڈانڈے ہن، اوہ جا کے افغانستان نال ملدے نیں۔ تے ایہہ انہاں سے وی کلیئر میسج ہوسی کہ اگر انہاں دا خیال ہے کہ کے پی گورنمنٹ، فیڈرل گورنمنٹ الگ پیجز تے ہن اور اس اختلاف دا فائدہ چک کے اوہ مشکلات پیدا کر سکن، تاں ایہہ انہاں تے اک میسج ہے کہ نہیں، دونوں گورنمنٹ پیج تے ہن اور اوہ معاملات نوں بہتری طرف لے جانا چاہندے نیں، اوہ حالات نوں بہتر کرنا چاہندے نیں۔ تے میرا خیال ہے اوہ اس دی وجہ تے اوہ جیہڑے نیں اوہ ایہہ سوچنے تے مجبور ہوسن کہ شاید اسی ہن اس طریقے تے معاملات نوں جیہڑا ہٹ نہ کر سکیاں، اور اس دا فائدہ یقیناً پوری ریاست نوں، پورے پاکستان نوں، پورے صوبے نوں۔ نہیں، ویسے کی افغانستان دے نال وی پاکستان نوں کوئی ٹیبل ٹاک کرنی چاہیدی ہے، کوئی مذاکرات دی میز دے اتے آنا چاہیدا ہے؟ یعنی انہاں دے پاسے کوئی نرمی دکھانی چاہیدی ہے؟ دیکھو، پاکستان دی تاں شروع سے پالیسی ہے، پاکستان نے ہمیشہ اس خطے دے وچ جتنے بھی ممالک ہن، انہاں نال ہمیشہ دوستانہ تعلقات رکھنے دی کوشش کیتی ہے اور ہمیشہ انہاں نال برادرانہ تعلقات رکھنے دی کوشش کیتی ہے۔ اور افغانستان نوں تاں پاکستان اک زمانے سی، 50 سالاں سی پاکستان انہوں تے سپورٹ کردا ہے، حالانکہ افغانستان اوہ واحد ملک ہے کہ جدوں you N دے وچ پاکستان دی رکنیت دا معاملہ آیا تو اس نے مخالفت کیتی، لیکن پاکستان نے افغان وار وچ انہاں نوں سپورٹ کیتا ہے۔ اس توں بعد جیہڑے معاملات ہیں، تہانوں یاد ہی ہوسی، پاکستان نے فیسیلیٹیٹ کیتا انہاں نوں معاہدے کرنے تے، اور جیہڑا طالبان رجیم ہے، پہلا جیہڑا ملا عمر والا طالبان رجیم ہے، اس نوں وی پاکستان نے سپورٹ کیتا ہے، اس رجیم نوں وی سپورٹ کردا ہے۔ لیکن اک حیران کن گل ایہہ ہے کہ اوہ بجائے اس دے کہ پاکستان نال قریب آون، اوہ جا کے پاکستان دے جیہڑے مخالف ممالک ہن، جیہڑے دشمن ممالک ہن، انہاں دے قریب اپ پے کردے نیں۔ میرا خیال ہے ایہہ انہاں نوں سوچنا چاہیدا ہے کہ اوہ اپنی پالیسی نوں نظرثانی کرن، چینج کرن۔ Pakistan is always there. Pakistan نے ہمیشہ نرمی دکھائی ہے۔ پاکستان اج بھی شاید اگر افغانستان اپنا جیسچر دے، افغانستان اپنے معاملات نوں بہتر کرے تے پاکستان اج بھی انہاں نال گل کرنے تے تیار ہے۔ لیکن ایہہ پہلے افغانستان نوں شو کرنا ہوسی، سب توں پہلے ایہہ کہ انہاں نوں اپنی سرزمین نوں پاکستان دے خلاف استعمال کرنے توں روکنا ہوسی، کیونکہ اگر افغانستان دی سرزمین تے بیٹھی ٹی ٹی پی پاکستان دے خلاف کارروائیاں کر نہیں، ویسے شاہد حمید صاحب، کی ایہہ ممکن ہے کہ افغانستان جیہڑا اوہ اپنی سرزمین استعمال نہ ہون دیوے پاکستان دے خلاف؟ کیونکہ افغانستان دا تاں بڑا اج کل گٹھ جوڑ ہے بھارت دے نال۔ جی، میں ایہہ عرض کرنا کہ افغانستان دا بھارت دے نال گٹھ جوڑ ہے اور ایہہ گٹھ جوڑ، چونکہ پاکستان نے گزشتہ سال 9-10 مئی نوں جو جیہڑا حشر کیتا ہے انڈیا دا، جس طرح انہاں نوں دھول چٹائی ہے، اس توں بعد افغانستان جا کے انڈیا دے قریب ہو گیا، صرف اس وجہ سے کہ چونکہ پاکستان اور دے درمیان ٹینشن ہے، اس دا فائدہ لیا جا سکے۔ لیکن میرا خیال ہے چند پیسیاں دی خاطر یا کچھ سکیاں دے چند ٹکوں دی خاطر جیہڑا اوہناں نوں ایہہ کم نہیں کرنا چاہیدا۔ اوہناں نوں سب توں پہلے افغانستان دی سرزمین جیہڑی ہے اوہدا استعمال روکنا چاہیدا، کیونکہ اگر اوہ اس دا استعمال نہ روکسن تے الٹیمیٹلی اوہناں نوں نقصان ہوسی، کیونکہ صرف پاکستان دا ایشو نہیں گا، یورپ اور دنیا دے مختلف ممالک جیہڑے نیں اوتھے افغان ایمبیسیز پئے بند ہوندیاں، افغان جیہڑے سٹیزن اوہناں نوں اوتھے بین کیوں کیتا جاندا؟ اس دی وجہ ایہہ وے کہ اوہناں دے جیہڑے کرتوت ہن، جیہڑے اوہناں دے معاملات ہن، اوہ اس انداز ہن کہ جیہڑا دنیا اس چیز تے مجبور ہو گئی کہ اوہناں دا بائیکاٹ کرے، اوہناں دی دوری اختیار کرے۔ لہٰذا اوہناں نوں اپنی پالیسیاں نوں چینج کرنے دی ضرورت ہے، اوہناں نوں سوچنے دی ضرورت ہے۔ اچھا، اگر آپاں اس تعاون دی گل کریے، میں آخری سوال پچھنا چاہواں گی کہ کے پی کے دی جیہڑی عوام ہے، اوہ اس فیصلے نوں، اس تعاون نوں کس طرح دیکھدی پئی ہے؟ کیونکہ کیا ایہہ جا رہیا ہے کہ مالاکنڈ ڈویژن دی جیہڑی زندگی ہے، اوہ اک واری فیر واپس آئے گی؟ جی دیکھو، تہانوں یاد ہوسی 2008-9 دے وچ مالاکنڈ دے وچ بڑا ایکٹیو قسم دا آپریشن ہویا، بڑا فل فلیج آپریشن ہویا اور کئی اضلاع ایسے جس اسی پہلی دفعہ I D Ps سانے ٹرمینالوجی سنی، لوگ نکل کے، تقریباً 25-30 لاکھ لوگاں نے نقل مکانی کیتی۔ تے میرا خیال ہے خیبر پختونخوا دے لوگ 2004-5 آنورڈ اوہناں نے بڑا سخت اور بڑا مشکل وقت دیکھا ہے۔ اوہناں سے سب سے بڑی خوشخبری ہے اور اسے تے لوگ سب سے زیادہ خوش ہن کہ فیڈرل گورنمنٹ اور صوبائی حکومت لا اینڈ آرڈر دے حوالے نال، معاملات دے حوالے نال پیش ہن اور مل کے کم کرنا چاہندے۔ میرا خیال ہے ایہہ اوہناں سے اک تحفہ ہوسی، خوشخبری ہے۔ اتھے دے لوگ انتہائی اس شے تے خوش ہن اور خوشی دا اظہار کردے ہن اور چاہندے ہن کہ ایہہ جیہڑے معاملات وچ بہتری آئی ہے، اس سلسلہ اگے ودھنا چاہیدا اور مل کے ایہناں نوں اگے کم کرنا چاہیدا۔ صحیح ہو گیا۔ شاہد امیر صاحب، بہت شکریہ اور تسی ٹائم دتا اور اپنا تجزیہ پیش کیتا۔ ناظرین، ویسے اک بڑی اک اہم اور مثبت جیہڑی ہے پیش رفت ہے، ایہدے کر کے جیہڑا نا اوہ پاکستان دے وچ وی جیہڑا نا اوہ اک خاص قسم دا استحکام اور جیہڑا امن ہے اوہ وی پیدا ہوئے گا۔ اسی امید دے نال آپاں لینے آں اک بریک، لیکن بریک توں بعد گل بات جاری۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ گل بات کراں گے آپاں ٹرانسپیرنسی انٹرنیشنل دے بارے چ۔ اور ٹرانسپیرنسی انٹرنیشنل نے 2025 دے کرپشن پرسیپشن انڈیکس دا اعلان کر دتا ہے اور اس واری پاکستان دی پوزیشن جیہڑی ہے اوہ دنیا بھر دے وچ اک جیہڑی توجہ ہے نا اوہ حاصل کردی پئی ہے۔ پاکستان دی کارکردگی اک پاسے تاں بہتری دی امید دسدی پئی ہے، دوجے پاسے کئی شکوک و شبہات جیہڑے نیں اوہ وی ظاہر کردی پئی ہے۔ ایہہ رپورٹ دراصل اپنے عوامی اداریاں، عدلیہ، متفنن ایگزیکٹو اور پولیس دے اتے بدعنوانی دے تاثر نوں وی ظاہر کردی پئی ہے۔ اگرچہ کجھ شعبیاں دے وچ کافی حد تک بہتری نظر آئی ہے، لیکن مجموعی طور تے دیکھیا جاوے تاں مجموعی طور تے پاکستان دی پوزیشن اس رپورٹ دے وچ اوہ نہیں ہیگی جیہڑی آپاں دیکھنا چاہندے ہاں۔ سب توں پہلے مجموعی اعداد و شمار دے اتے آپاں نظر پاؤنے ہاں کہ پاکستان نے 2025 دے کرپشن پرسیپشن انڈیکس دے وچ 100 وچوں 28واں جیہڑا سکور ہے اوہ حاصل کیتا۔ اس درجہ بندی دے مطابق پاکستان 192 ممالک دے وچوں 136ویں نمبر تے آیا۔ پچھلے سال یعنی 2024 دے وچوں پاکستان 180 ممالک دے وچ 135ویں نمبر تے سی۔ ایہدا مطلب ہے کہ عالمی سطح دے اتے پاکستان دی جیہڑی پوزیشن ہے اوہ اک درجہ تھلے آ گئی ہے اور دنیا دے وچ بدعنوانی دے تاثر دے وچ بہتری یا کمی دا مقابلہ مزید کافی حد تک سخت ہو گیا۔ ایہہ سمجھنا وی بڑا ضروری ہے کہ کرپشن پرسیپشن انڈیکس کسے اک ادارے یا اک رپورٹ دے اتے نہیں ہوندا۔ پاکستان دے معاملے دے وچ ٹرانسپیرنسی انٹرنیشنل نے اٹھ آزاد بین الاقوامی ڈیٹا ذرائع استعمال کیتے اور ہر ادارہ آپدے زاویے نال بدعنوانی دے تاثر نوں ایہہ ناپدا ہے۔ کجھ ادارے عوامی اداریاں دی شفافیت اور سیاسی فیصلیاں دی دیانتداری دیکھدے ہے، جدکہ کجھ جیہڑا ہیگا کاروباری طبقے دی رائے دے اتے غور کردا ہے اور کجھ قانون دی عملداری دے اتے اور عدلیہ دی خودمختاری نوں وی دیکھدا ہے۔ ایہناں ساریاں رپورٹاں نوں ملا کے پاکستان واسطے اک جیہڑا مجموعی سکور ہے، اوہ مرتب کیتا جاندا ہے، اوہ تیار کیتا جاندا ہے، جو کہ عالمی سطح دے اتے پاکستان دی جیہڑی حیثیت ہے، جیہڑی ساکھ ہے، اوہنوں ظاہر کردا ہے۔ دلچسپ گل ایتھے ایہہ ہے کہ ایہناں اٹھ اداریاں دے وچ جیہڑا صرف اک ادارے نے پاکستان دی جیہڑی درجہ بندی ہے، اوہدے وچ بہتری دیکھی ہے اور ایہہ ادارہ ہیگا ویرائٹیز آف ڈیموکریسی پروجیکٹ۔ اس ادارے نے پاکستان دا جیہڑا سکور ہے، اوہ 2024 دے وچ 74 توں لے کے، یعنی اوہدے وچوں مزید ودھا کے اوہنوں 2025 دے وچ 19 کر دتا۔ 5 پوائنٹس the ایہہ اضافہ اہم ہیگا، کیونکہ ایہہ دسدا ہے کہ کجھ ادارہ جاتی اور سیاسی سطح دے اتے بہتری دے آثار موجود ہیگے نیں۔ ویرائٹیز the index عوامی شعبے، ایگزیکٹو، متفنن اور عدلیہ دے وچ بدعنوانی دے مجموعی اندازیاں دے اتے مشتمل ہوندا ہے۔ زیادہ سکور دا مطلب ہے کہ ریاستی اداریاں دے وچ بدعنوانی دے تاثر دے وچ کجھ حد تک تاں بہتری آئی ہے، خصوصی طور تے سیاسی اور ادارہ جاتی سطح دے اتے۔ لیکن ایہہ وی اک حقیقت ہے کہ ویرائٹیز دی بہتری دا اثر قانون دی عملداری اور نفاذ دے دیگر اشاریاں دے اتے وی واضح ہوندا ہے کہ جیہڑے ایہہ اشاریے نیں اوہناں نوں واضح مکمل نہیں کر پاندا۔ یعنی سیاسی اور ادارہ جاتی تاثر بہتر ہویا، لیکن عملی سطح دے اتے قانون دے نفاذ اور احتساب دے وچ جیہڑی شفافیت ہے اوہ پیدا نہیں ہوئی، جس دی مجموعی طور دے اتے جیہڑی CPI score ہے اوہ زیادہ نہیں ودھ سکیا۔ مجموعی سکور جیہڑا ہے اوہ صرف 28 دے اتے محدود رہ گیا، یعنی اوتھے ٹک گیا۔ ہن عالمی معیار دے مطابق ایہہ ہجے وی کافی حد تک گھٹ ہے۔ ہن گل کردے ہاں اوہناں دو اداریاں دی جنہاں نے پاکستان دے سکور دے وچ کافی حد تک جیہڑا نا اوہ کمی ظاہر کیتی ہے۔ پہلے ہیگا ہے ورلڈ اکنامک فورم دا ایگزیکٹو اوپینین سروے۔ اچھا، اس سروے دے مطابق پاکستان دا سکور 33 توں گھٹ ہو کے 32 ہو گیا۔ ایہہ سروے جیہڑا ہیگا اوہ کاروباری شخصیات دی جیہڑی رائے ہے اوہدے اتے مبنی ہوندا ہے اور ایہہ اس گل نوں جانچدا ہے کہ کاروبار کرن والیاں واسطے درآمدات اور برآمدات، سرکاری ٹھیکے، لائسنسز، ٹیکس دی ادائیگی اور عدالتی فیصلے اور سرکاری فنڈز دے غلط استعمال نال متعلق ہوندا ہے اور اک تجربہ کیتا جاندا ہے۔ اس سروے دے وچ کمی اس گل دی علامت ہے کہ کاروباری طبقہ غیر رسمی ادائیگیاں اور عوامی وسائل دے غلط استعمال دے حوالے نال کچھ خدشات رکھدا ہے اور سرمایہ کاری دے ماحول دے وچ اعتماد نوں کمزور کردا جا رہیا ہے۔ دوسرا ادارہ کی ہے؟ دوسرا ادارہ ہیگا ہے ورلڈ جسٹس پروجیکٹ، جس دے رول آف لا انڈیکس دے وچ پاکستان دا سکور جیہڑا ہیگا اوہ 26 توں گھٹ ہو کے 25 رہ گیا۔ رول آف لا یعنی قانون دی حکمرانی کسے وی ملک دی ایہہ بنیاد ہوندی ہے۔ اس انڈیکس دے ذریعے ایہہ چیز دیکھی جاندی ہے کہ ایگزیکٹو، عدلیہ، پولیس اور فوج دے اہلکار کس حد تک عوامی عہدے نوں ذاتی مفاد واسطے استعمال کرن توں گریز کردے۔ اچھا، ایہدے وچ کمی دا مطلب ایہہ ہے کہ احتساب اور قانون دے وچ نفاذ دے جیہڑیاں کمزوریاں نیں، اوہ برقرار ہیگیاں نیں اور ایہہ تاثر مضبوط نہیں ہو سکدا کہ اختیارات دے ناجائز استعمال دے اتے جیہڑا نا اوہ مؤثر سزا دتی جاوے۔ ایہناں دو اشاریاں دے وچ کمی واضح ہو جاندی ہے کہ عالمی سطح دے اتے پاکستان دے وچ بدعنوانی دے حوالے نال کاروباری اور قانون دے نفاذ دے تاثر دے وچ اک خاص قسم دی بے چینی موجود ہیگی ہے۔ ایہدے اثرات براہ راست معاشی سرگرمیاں، سرمایہ کاری اور عوامی اعتماد دے اتے وی پے جاندے آ۔ ہن آپاں گل کردے ہاں اوہناں پنج اداریاں دی جنہاں نے پاکستان دی پوزیشن دے وچ کوئی تبدیلی دیکھی نہیں ہیگی۔ اوہناں وچ شامل نیں پہلا بریٹلسٹ مین فاؤنڈیشن ٹرانسفارمیشن انڈیکس، جیہدے وچ بدعنوان اہلکاراں دے خلاف مقدمہ چلائے گئے یا بدعنوانی دے اتے قابو پان دی جیہڑی حکومتی صلاحیت ہے اوہدے وچ کافی حد تک جیہڑی بہتری ہے اوہ نظر ہی نہیں آئی۔ دوسرا اکانومسٹ انٹیلیجنس یونٹ جیہڑا ہیگا، جو کہ عوامی مالیاتی کنٹرول، سول سروس دی پیشہ ورانہ صلاحیت اور عدالتی خودمختاری دے وچ جیہڑیاں مستقل طور تے کمزوریاں ہوندیاں اوہناں نوں واضح کردا ہے۔ تیسرا ہیگا global insights country risk rating جیہڑا ہیگا، جیہنے کاروباری اور اداریاں واسطے رشوت اور بدعنوانی دے خطرات دے وچ کوئی تبدیلی دیکھی نہیں ہیگی۔ چوتھا ہیگا PRS international country risk guide, جیہڑا کہ سیاسی سرپرستی، اقربا پروری اور سیاست اور کاروبار دے درمیان جیہڑی غیر شفافیت ہیگی ہے یا اوہ جیہڑے تعلقات نیں اوہناں دے اتے مسلسل اک تحفظات دا اظہار وی کردا ہے۔ پنجواں ہیگا ورلڈ بینک CPIA، جو کہ ایگزیکٹو احتساب، شفافیت اور ریاستی گرفت دے حوالے نال کسے وی پیش رفت دی نشاندہی نہیں کردا۔ ایہناں پنجاں اداریاں دا جیہڑا ہیگا نا، اوہ ظاہر کردا اس چیز نوں کہ اگرچہ کچھ تاں تبدیلیاں ہوئیاں نیں، کچھ اصلاحات ہوئیاں نیں، لیکن نظام جیہڑا نا اوہ اوتھے دا اوتھے برقرار ہے اور کمزوریاں وی برقرار نیں، جیہڑیاں کہ کئی سالاں توں دیکھن نوں نظر آندیاں رہندیاں نیں، ہر سال دکھدیاں نیں۔ احتساب دے عمل دی رفتار اور قانون دے نفاذ دی اک مؤثریت جیہڑی ہیگی ہے، اوہدے وچ کوئی نمایاں طور دے اتے تبدیلی نظر نہیں آئی۔ 2024 دے وچ CPI دی درجہ بندی 180 ملکاں دے درمیان کیتی گئی، جدکہ 2025 دے وچ ممالک دی تعداد ودھا کے 192 کیتی گئی۔ ہن ایہدا مطلب ایہہ ہے کہ مقابلہ کافی سخت ہو گیا اور آپدی جیہڑی پوزیشن ہے، اوہنوں برقرار رکھنا بہت مشکل ہو گیا۔ اور ایہدے وچ نویں شامل ہون والے ممالک نے عالمی سطح دے اتے بدعنوانی دے مقابلے دے وچ مزید پیچیدگیاں وی ظاہر کیتیاں۔ رپورٹ سانوں اک جیہڑا نا اہم جیہڑا سبق ہے، اوہ سکھاندی ہے کہ سب توں پہلے ایہہ کہ پاکستان دے بارے دے وچ عالمی تاثر یکساں نہیں ہیگا۔ کچھ ادارے کہندے نیں کہ جی بہتری آئی ہے، کچھ ادارے کہندے نیں کہ کوئی بہتری نہیں آئی، اور کچھ کہندے پئے نیں کہ جی صورتحال اوداں دی اوداں ہی پئی ہے۔ ایہہ تضاد جیہڑا اوہ اس گل دی علامت ہے کہ اصلاحات جیہڑیاں نا اوہ تھوڑیاں جزوی طور تے ہیگیاں نیں، لیکن مکمل طور تے دیرپا یا پائیدار نہیں ہیگا۔ دوسرا اہم سبق ایہہ ہے کہ صرف بیانات اور دعوے جیہڑے ہوندے اوہ کافی نہیں ہوندے۔ عالمی اشاریے حقیقت دے وچ ایہہ دیکھدے آ کہ قانون ساریاں دے اتے یکساں طور تے لاگو ہوندا ہے یا نہیں ہوندا، احتساب دے عمل دے وچ سیاسی اثر موجود ہیگا ہے یا نہیں ہیگا، اور عام شہری نوں انصاف دے حصول واسطے کوئی رکاوٹ تاں نہیں آندی۔ تیسرا پہلو کاروباری ماحول نال جڑیا ہوندا ہے۔ اگر کاروباری طبقہ رشوت، غیر رسمی ادائیگیاں تے دباؤ دے وچ ہیگا اے، تاں فیر سرمایہ کاری دے جیہڑے مواقع اے، اوہ گھٹ توں گھٹ ہو جاندے آ۔ ایہدا اثر براہ راست معاشی ترقی تے ہوندا اے، روزگار تے ہوندا اے، برآمدات تے ہوندا اے اور ملکی ساکھ تے ہوندا اے۔ چوتھی گل ایہہ اے کہ ادارہ جاتی اصلاحات وقت طلب ہوندیاں۔ پولیس، عدلیہ، بیوروکریسی اور قانون ساز اداریاں دے وچ شفافیت اور احتساب نوں مضبوط کرنا پئے گا۔ اک دن یا اک سال دا ایہہ کم نہیں ہیگا، لیکن اگر سال در سال سکور دے وچ بہتری نہ آوے تاں فیر سوال اٹھدا اے کہ اصلاحات دی رفتار کی اے اور سیاسی عزم کنا مضبوط اے۔ اک ہور اہم نکتہ ایہہ اے کہ CPI بدعنوانی دی اصل مقدار نہیں ناپدا، بلکہ بدعنوانی دے تاثر نوں ناپدا اے۔ عالمی سرمایہ کاری اور سفارتی تعلقات دے وچ ایہی تاثر حقیقت بن جاندا اے کہ اگر تاثر منفی ہووے تاں اس دے اثرات حقیقی ہو جاندے آ، چاہے بدعنوانی دی مقدار گھٹ ہووے یا زیادہ ہووے۔ ہن پاکستان واسطے ایہہ لمحہ فکریہ وی ہیگا اے اور اک قسم دا موقع وی ہیگا اے۔ لمحہ فکریہ ایہہ اے کہ ایہدے وچ 100 دے وچوں 28 سکور کسے وی صورت تسلی بخش نہیں آکھے جا سکدے۔ اور موقع ایہہ اے کہ اگر آپاں عالمی اشاریاں دی سنجیدگی نال ایہنوں دیکھیے تاں فیر اصلاحات دے وچ اک عملی قدم وی چکیے تاں کجھ سکور بہتر وی ہو سکدا اے۔ احتساب دے نفاذ نوں مضبوط بناؤنا، شفافیت نوں فروغ دینا اور قانون دی عملداری نوں یقینی بنانا ہر شہری دی ضرورت اے۔ سیاسی عزم، ادارہ جاتی اصلاحات اور مؤثر نگرانی دے بغیر سکور دے وچ کوئی وڈی جیہڑی ہیگی اے نا، اوہ چھلانگ اوہ نہیں لگ سکدی۔ CPI 2025 دی رپورٹ واضح کردی اے کہ ساڈا راستہ ہجے بڑا لما پیا ہویا اے۔ کجھ قدم اسیں اگے جانے آں تے کجھ قدم اسیں پچھے ہو جانے آں، کجھ جگہ تے اسیں رک جانے آں، کتے اسیں ٹر پینے آں۔ ہن فیصلہ پالیسی دا جیہڑا نا ہوئے گا، اوہناں نے ویکھنا اے کہ جی اگلے سال جیہڑی رپورٹ اے، اوہ پاکستان دی کہانی کی دسے گی اور کی رپورٹ ہوئے گی۔ اگر آپاں 28 دے وچوں جا سکدے آں اتے کہ نہیں جا سکدے، ایہہ درجہ بندی مزید بہتر ہو سکدی اے یا نہیں ہو سکدی، یا فیر جیہڑی ایہہ تصویر اے، ایہہ ایداں ہی جیہڑا نا اوہ ہمیشہ رہوے گی۔ عوام دیاں نظراں وی جیہڑیاں نا اسی سوال دے اتے جمیاں پئیاں نیں، کیونکہ بدعنوانی دا بوجھ آخرکار اک عام شہری نوں ہی چکنا پیندا اے۔ اور اگر نظام دے وچ شفافیت اور احتساب مضبوط نہ ہووے تاں ترقی دا خواب وی ادھورا رہ جاندا اے۔ اس واسطے ایہہ بڑا ضروری اے کہ آپاں ہر سطح دے اتے اصلاحات دے اتے زور دئیے، عوامی اداریاں دے وچ شفافیت نوں یقینی بنائیے اور قانون دی حکمرانی نوں مزید مضبوط کریے تاکہ پاکستان عالمی سطح دے اتے اک مثبت تاثر قائم کر سکے۔ بہرحال، ایہدے نال ہی پروگرام دا جیہڑا وقت اے، اوہ ہو گیا ختم۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔